اسمه الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. اللهم صل على سيدنا مولانا محمد بعدد كل ذره مئات الف الف مره وبارك وسلم وصل عليه. اللهم ربنا اتنا في الدنيا حسنه وفي الاخره حسنه وقنا عذاب النار وقنا عذاب القرض وقنا عذاب المرض وقنا عذاب النزهة وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملت على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا وانصرنا للقوم الكافرين. يا رب العالمين اپنے پاک محبوب دی عظمت دا صدقہ ساجی حاضر دی بار اپنی بار دے قبول ہو گئے. یا صلی اللہ علیہ وسلم سب کے سنن کریم ہیں دے ساجی حاضر دی اپنی بار دے قبول ہو گئے. یا صلی اللہ اپنے پاک بچیاں دا صدقہ خیرات اپنے کرم دی بھیک عطا فرمائے. یا رسول اللہ اپنے کرم دی بھیک عطا فرمائے جنہاں نے تے اپنا کرم بسایا جو انہاں دے سچے سانگو نظارہ دے تے اپنے الہی اس اپنے پاک محبوب دا سچا اخلاص عطا فرما. الہی جس دے نال پاک دا سچا پورے جہان نوں عطا فرما. الہی ساڈے دلاں نوں اپنے پاک محبوب دی محبت نال سرشار فرما. الہی سانوں اپنا محبت بڑے خوف عطا فرما. الہی سانوں اپنے شیخ اور رسول کریم صلی اللہ علیہ وسلم دے اسوہ رسول کریم دے تے عمل کر توفیق عطا فرما. سارے بارگاہ سجدہ رزیل توفیق عطا فرما. الہ العالمین حاضرین جو بھی نیک دینی مرادہ لے کے تیری بارگاہ چ حاضر نے الہی تیرے پاک بندے دا واسطہ دے رکھے تیرے محبوب دا واسطہ دے رکھے شاہ کامل دی توفیق عطا کرنی. الہی تمام دی نیک دلی مرادہ پوریاں فرما جو تیانت دستری. الہی اپنی شان کریمی دا واسطہ ہے. الہی العالمین تو سخی تیرے محبوب سخی تیرے بندے سخی تو انو سارے پوری سخاوت دا واسطہ رب کریم اپنے ساری سخاوت دی بھیک سازم یاد کرتا سب سے تیانت دستری فرما. الہی تو سنیا فرمانے کہ میری رحمت میرے غصے تے غالب آ جاتی ہے. الہی اپنی عاجزی نو بے کسی نو انکساری نو اپنی گناہ گار ہونوں سامنے رکھ کے ندامت دے آنسو پا کے رکھ کے نا تیری بارگاہ چ عرض کرنے ہاں جنہاں دے اللہ جنہاں سر سجدے وچ رکھ کے تیری رحمت وچ اپنی ندامت میں آنسو پا کے جنہاں دے تے تو کرم فرمایا الہی انہاں دی ندامت دا صدقہ سانوں وی اللہ عطا ساڈے سارے سیرا کبیرا گناہ الہی پوری امت محمدی دے تے رحم الہی جنہ اعتماد کیتا ہے جنہ حاضری دتی ہے الہی جنہ اعتماد کیتا ہے جنہ حاضری دتی ہے الہی اے تیرے بندے دی اور تیرا بسیرے تیرے بہت بندیاں دی گزر گئے
الہی تیرے ڈیرا تے تیرے بوئے کے تیرے منگتے تیرے محبوب دے منگتے تیرے محبوب بندے دے منگتے الہی حاضر نے الہی اپنی رحم و کرم دی خیرات عطا فرما رحم و کرم دی خیرات عطا فرما ساڈے دین دنیا وچ اپنا رہیا ساڈی آل اولاد دی رحم و کرم فرما الہی جتنی دیر زندگی ہے ان پاکاں دا بوا الہی رحل العالمین ساڈے واسطے اوندے جاندے آمین اپنے شیخ دی سنت ادا کرتے رہے او شیخ دے صدقے الہی انہاں دا اونا جانا قبول فرمایا انہاں دے صدقے ساڈا وی قبول آمین حضور جنہاں دے اوپر کرم فرمایا جائے اج انہاں دے دیدار وڈے بوئے تے حاضر آمین انہاں دے دیدار ساڈے وڈے بوئے تے حاضر نے حضور نہ مندر دا سلیقہ ہے نہ طریقہ ہے نہ سوال کر سکنے ہیں نہ اس طرح دے منگتے ہیں اپنے رحم و کرم دی دا صدقہ ہے ساڈی طلب تو سوال عطا فرما دے ساڈی طلب تو سوال عطا فرما دے الہ العالمین کتنے فوت ہو گئے ساڈے لگدے لیندے جمی حضور دی امت دی سب تو اسرا جانے رحم الہ العالمین حضور قبلہ عالم رحمت اللہ تعالیٰ دے سارے خاندان دی خیر فرما سارے خاندان نو آج دین دے اثر نظر بد شیطان دے شر کول مفت حضور قبلہ عالم رحمت اللہ تعالیٰ دی نسبت رب کریم ایسے طرح قیامت کی اکٹھے ہو کے ساڈے شیخ اپنے پاک محبوب دی بارگاہ وچ پیش کر کے تواڈے کول دی بارگاہ وچ لے جان اللہ انہاں دا سارے دا سجدہ سانو معافی فرما آمین معافی فرما اللہ العالمین جو اولاد کے پریشان ہیں اللہ نے اولاد را نیک فرما جو مشکلات ہیں دین اور دنیا میں الہی ساڈی دنیا بھی دین بنا دے رب العالمین ساڈی دنیا بھی دین بنا ساڈے دین دی جو کمزوریاں اللہ الہ العالمین جنہاں نے کامل دین عطا فرمائی انہاں دے کامل دین دی خراج عطا فرمائی انہاں دے کامل ایمان دی خراج عطا فرمائی الہی اپنے پاک محبوب دی عظمت دا صدقہ اٹھ کر تیرے کوچے جائیں تو جائیں کہاں نسبت تیرے کوچے ایمان ہمارا ہے الہ العالمین تیرے کوچے الہ العالمین تواڈا بسیرا ہے تواڈی گزر گاہ ہے اللہ تو اٹھ کے کتھے جائیے انہاں بے آسرے دا کوئی آسرا نہیں سوائے انہاں پاکاں الہ العالمین اس آسرے نوں دنیا وچ بھی نزا دے ویلے بھی قبر دے وچ بھی حشر وچ بھی اللہ قائم و دائم فرمائے قائم و دائم فرمائے انہاں پاکاں نے راہ دے تے چلے صلی اللہ تعالی علیہ وسلم غلقی و نور سینت محمد و علیہ وسلم ان شاء اللہ